ادے مولا رات اندھیری نظر کچھ نہیں آندا دیواراں دے آسرے لے کے ٹر دے آئے جگر تے ہاتھ رکھ کے آدھے نا ہائے میری قسمت منت نہیں دل کرے رو ادے مولا قسمت دا وین کیوں کی تئی فرمین دن والدس دیر کیوں لائیے مولا رات اندھیری ہے جنگل دے حیوانہ دیا چیخاں بلا بار دیر طوفانے کچھ نظر نہیں آندا مولا اٹھ گیا دینا آئے میری غربت آدھے مولا کیوں غربت دے وین کریں دے فرمین دے نیڑے آ تسا شہر دا سفار بازار دے وچا کیتا ہے مشکل نال عبور میں صدق وجہ بین میری کئی قوم کنو باندور کون ہائے کر کے روے گا امام دین ایک رات سیاہ ناسا لبدیرہ رئی جنگلہ ویچ مجبور کرو آپ اندازہ او دی غربت دا تسا مرد تے ہو بڑا سونا جواب دیتا اب صلاة تے حرشمہ بسم اللہ کرا دوبارہ پڑھن دا ویلہ ہی نہیں رہ گیا دن مولا سن توڑی گال نہیں سمجھ آئی امام رضا فرمین دن جے سمجھنا چاہتے آؤ تو ان میں اپنی انگلی دے درمیان جو ایک ویلہ بکھاواں ہے کوئی جنازے علی آئے کر کے روان اللہ امام انگلی دراد کی تیاں امام آدن ویکھو آدن مولا سمجھ نہیں آمدی پہاڑ دی چوٹی ہے ایک ماملے تے دو پردے دار بی بیا مولا بی بی کون زہر دا درد بھول گیا فرمین گال اللہ میری رلی ہوئی بھین تھوڑا بات دے امام آدن میری رلی ہوئی بھین قوم دیا پہاڑا جو رل دے رہ گئی ہے آدھے مولا تیری بھین کوئی وین کریں دیئے ذرا بھین دا وین تا سنا امام کان دے ہاتھ لائے بی بی دا وین پیام دائی رضا تینو دادی دا واسطہ ہوارو کہ میری چادر لہدی ہے بی بی یادی رہی ہے رضا میں سید زادیا میری چادر الحمدللہ بسم اللہ اللہ توڑے آنسو قبول کرے اللہ صفحہ اللہ قبول فرمائے اگر کوئی تھا ایک وین کر دے مجدہ میری سین فرمایا رضا آوارو چادر لہنی ہے پاسے تو ایک بی بی دا وین آیا اور رضا دی بھین تو فکر نہ کارا اے جنگل ہے ایتھ کوئی نہیں بھیڑ سپا دے جیڑی بین چادر دے شام گئی او دھی آئی میں دکھیادی مجلس تا مکمل ہو گئی لیکن آخری لمحے تک پہنچنا چاہتا امام رضا بس اللہ تے حرسمانوں بھین دا رلنا پہ وکھیں دے آئے اب بس اللہ تا دے میرے نگاہ جو چہرے تے پئیے اگے منہ جو خون آئی ہون اکھاں جو باہر آیا ہے اچانک ایک چند سال دا سید سامنے آکے آدھے بابا میرا سلام ہوئے امام رضا فرمین تکی بچڑا اس ویلے آیا ہے جدہ پیو دی مک گئی ہے امام آدن ویلے آیا ہے جدہ میں نو زہار کھا گیا سیدہ دیا گیا ہے پانی لیا امام تکی پانی لے گیا ہے کوئی تڑپنا لا مولا رضا دی نگاہ پانی تے پئیے سیدہ دے رکھ پانی میری تاس مک گئی ہے کیوں بابا کیوں نہیں پیندے فرمین در کی میں پیواں ضربہ چل دیا رہی ہے ایک غریبہ دائی زینب پانی لیا چار شاہ